السلام علیکم پیارے دوستوں، نیو ولاگ کے ساتھ آوے ماہی اس محفل وچ تے تیرے لکھ احسان من احسان تے کو آندا دے کتے کرساں سجدے تے تیرے بھج بھج قدم چومے ساں ان تال کرے دیاں سکیاں کو میں تا تیرا حسین دکھے ساں غلام پریدا جے آ جاوے سونا تے میں سر نظرانہ دے ساں تے سکھاں والیاں سایاں عید مناویں تے میں رات گزارا غم دی غلام پریدا میرا ڈھول نہیں آیا میری عید کسے نہ کم دی۔ ہر ساہ دے وچ موڑ کھڑے تے ہر موڑ درد علم آسن کہیں موڑ وچ حوصلہ نہ ہارے یہ حوصلے تیرے غم آسن ہے غم دا رشتہ نال خوشی دے اب خوشیاں دے وچ غم آسن پہلے غم دی فصل پکا شاکر پچھو خوشیاں آپیں جم آسن پہلے غم دی فصل پکا شاکر پچھو خوشیاں آپیں جم آسن این گالو دیکھ گنو کہ انسان دے وچ زندگی دے اندر غم بہت زیادہ ہیں لیکن خوشیاں بہت گھٹ ہیں لیکن جس میں خوشی ملتی ہے تو انسان کو سارے غم بھول بنے این گالو شاکر صاحب فرمائیں کہ تسان صبر کرو حوصلہ کرو پہلے غم دی فصل پکا سو وقت پچھو خوشیاں آپیں جم